سونے آیا جب معاف کر دے آئندہ تیری بارگاہ وچ پکی توبہ کرنا وا کدی شراب نہیں پیواں گا سونے اج معاف کر دے آئندہ کدی شراب نو ہاتھ نہیں لاواں گا اج عمر کو بچا لے میرے نبی دے غلام اس درد نال ترلا ماریا عمر فاروق فرمایا وکھا کیے انہیں درد نے کپڑا ہٹایا جناب والا شراب دی بوتل وچوں دودھ بن گیا نشہ گیا کسے پاس کیونکہ سامنے عدل دی دنیا دا تاجدار آ رہا ہے او آ رہا ہے کہ جن دی تلوار نے اپنا بیگانہ کدی نہیں ویکھیا حق تے چل جائے میرے نبی دے غلاموں انہیں ویکھیا کہ عمر آ رہا ہے تے میرے ہاتھ چ شراب اگر عمر نے شراب ویخ لئی تے میری گردن اڑا دے گا مسلمانوں کی ہویا جناب عمر فاروق سامنے آرے ایدے ہاتھ وچ شراب دی بوتل جناب والا شراب دے نشے وچ دھند جا رہے سامنے جناب عمر فاروق آ رہے نے میرے نبی دے غلاموں جدو کول آئے فرمایا بلیا کپڑے تھلے کی لگایا ایدے منہ وچوں نکل گیا دودھ پیا لے کے جا دودھ لے کے جا رہے ہوا جناب دل میں چلنا دی بارگاہ چرد کی دیا اللہ سونے آیا جب معاف کر دے آئندہ تیری بارگاہ وچ پکی توبہ کرنا وا کدی شراب نہیں پیواں گا سونے اج معاف کر دے آئندہ کدی شراب نو ہاتھ نہیں لاواں گا اج عمر کو بچا لے میرے نبی دے غلام اس درد نال ترلا ماریا عمر فاروق فرمایا وکھا کیے انہیں درد نے کپڑا ہٹایا جناب والا شراب دی بوتل وچوں دودھ بن گیا شراب دے بوتل وچ دودھ شراب دی بوتل کہندا سونے آج عمر تو بچا لا آج عمر تو بچا لے آئندہ میں پکی توبہ کرنا شراب نہیں پیوں میرے نبی دے غلاموں جناب عمر فاروق نے ویکھیا تے واقعی او شراب نہیں دودھ بن مسلمانوں تسی تے میں شراب دودھ بن گیا میرے نبی دے غلاموں اج بھی اگر اسی پکی توبہ کر لیے تے ساڈے گناہ کیوں نہیں نیکیاں وچ تبدیل ہو سکتے ہو سکتے ایک جگہ ہو سکتے ہیں کہ نہیں بولو تو صحیح ہے ایویں تے نہیں نہ ہو سکتا کہ او دی بارگاہ او ایسی بارگاہ ہے جس بارگاہ وچوں ایک باری سوال کریے تے پھر مڑ کے ضرورت نہیں رہتی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں توبۃ نصوحا اللہ سانو نصیب کر دے توبتاً نصوحا اللہ ساڑھے نصیبہ کر دے ایسی توبہ کہ جس تو بعد کدی گناہ دا گمان بھی نہ ہو